ہے آیا نا لے نصیبان دے اج پہ گیا شور سے کہ عالی شان آیا ہے مسلمانوں مناؤ خوشیاں اے ماہ رمضان آیا ہے میاں یاسم کوکم صاحب چاچو جان اگلا جملہ پڑھی کمال مسلمانوں مناؤ خوشیاں اے ماہ رمضان آیا ہے کھل کے بوہے جنت دے اے بن کے مہمان آیا گئے چن چڑھ آئے روزے آندہ اے ملکہ اعلان سنایا اے پئی چل دیئے ہوا نوکھی پایا خوشبو نے گھیرا اے مسلمانوں مناؤ خوشیاں اے ماہ رمضان آیا گئے کھل کے بوہے جنت دے اے بن کے مہمان آیا گئے میں لائیاں شیطان نو ہتھ کڑیاں اے حکم خدا فرمایا گئے مسلمانوں مناؤ خوشیاں اے ماہ رمضان آیا گئے آخری دو جملے تے میرا سلام الحاج حاجی عبدالرزاق صاحب آسن سیڈی والے انہاں دے حکم دے مطابق سرکار مدینہ دی شام دے اندر دو جملے پیش کر کے اجازت چاہواں گا سارے انبیاء صفاں وچ سارے انبیاء صفاں وچ میرا نبی امام سارے انبیاء صفاں وچ میرا نبی امام سارے انبیاء تو اونچا میرے آقا دا مقام فلکات رب نے سدیا فلکات رب نے سدیا مہمان بنیا رب دا جبریل لین آیا تقاضا سی ادب دا جبریل لین آیا تقاضا سی ادب دا سدرات جا کے سونا سدرات جا کے سونا بنیا رب دا مہمان سارے انبیاء صفاں وچ میرا نبی امام سارے انبیاء تو اونچا میرے آقا دا مقام پتھران کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ جی پتھران کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ جبریل آوے جاوے سرکار دی گلی وچ سردار نوریاں دا سردار نوریاں دا میرے آقا دا غلام سارے انبیاء صفاں وچ میرا نبی امام سارے انبیاء تو اونچا میرے آقا دا مقام ویڈیو دیکھنے کا شکریہ مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں